جاوے پھر عاشقاں دے سردار سلطان عارفین فرماندے نے نا ربی عرش انہیں بولنا اچھی سبحان اللہ او جادتا مرشد ملی یابا میرے مکے ساتھ عذاب اللہ اللہ کیے جانے سے اللہ نہ ملے اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے جدہ مرشد ملے یابا سلطان عارفین بابا جنات کنارے جمین والا او بابا ایڈا تکڑا صوفی جنا اوتھے بہت کے نفی اسواد دی سربراہ لائے جنا جنات کنارے جمین رب دا ذکر کردہ وے جس میں نے او ذکر کردہ وے جنات پانی دی بلبلے بھی اللہ اللہ کر دے وے جے بابا سلطان باہر رب دا ذکر کردہ وے جے اللہ دا اے بھائی رب دا ذکر کردہ ہے پانی دے قدرے بھی اللہ اللہ کر دے وے پانی دے قدرے بھی آپ بھیجا دے شور کوٹ دے کوڑ چناب دے کنارے دے اللہ اللہ کر دے نفی سبات دے ذرب لان دے ان دے سلطانے کو ذکر کر دے نہیں وہ دے پانی دے قدرے بھی ذکر کر دے تے آپ فرمانے جدہ مرشد تے نبی برہان ہوئے جڑا سنگ میل ہوئے جڑا نشان ہوئے منظر تک پہنچا کتھے پہنچا تھا بولے جی تے نبی دا کام میں بندے ہوں رب دے نال ملا دینا رب نال ملا دینا تے تیسرا معنی اس برہان دا وہ موجزہ کیوے بولے جی موجزہ اور نبوت لازم منظوم لازم منظوم نے ہر نبی رب کائنات نے خالق ذوالجلال نے کوئی نہ کوئی کمال اور معجزہ ضرور عطا فرمایا ہے جڑا نبوت کی تاکید اور تائید کرتا ہوئے انبیاء کائنات چاہے مرسلین آئے کائنات دے اندر